السلام علیکم، آپ کا میزبان جوید جانی آپ کی خدمت پھر دوبارہ حاضر ہو. میرے نال بھائی محمد شان ہیں، آج نعت پڑھن گے، نعت رسول پڑھن گے بھائی جان محمد شان. جی بھائی محمد شان. السلام علیکم ناظرین، میں نعت رسول پڑھدا سی، پڑھدا ہاں، جنی در جینا پڑھدا رہاں گا. سبحان اللہ. اے میری نعت سنو، جوید بھائی کا چینل بتاؤ. صلی اللہ علیکا یا یا رسول اللہ، وسلم علیکا یا حبیب اللہ. آول حمد ثنا الہی، او تے جو مالک ہر ہر دا، اس دا نام جتارن والا، تے او کسے میدان نہ ہر دا، اس دا نام جتارن والا، تے او کسے میدان نہ ہر دا، چنگیاں نال جو، چنگیاں نال جو نیکی کریے، تے او نسلاں تک نہیں پل دے، بریاں نال جو نیکی کریے، تے او پٹھیاں چالاں چل دے، بریاں نال جو نیکی کریے، تے او پٹھیاں چالاں چل دے، برے بندے نو میں، برے بندے نو میں لبن ٹریا، برا لبانا کوئی اپنے اندر میں چاتی پائی، پر میتھوں برا نہ کوئی اپنے اندر میں چاتی پائی، پر میتھوں برا نہ کوئی، جیڑیاں گڈیاں، جیڑیاں گڈیاں آپ اڈیاں، او کدی نہ چڑھنے اچائیاں، اوہی گڈیاں چنگیاں اڈیاں، جیڑیاں سائیاں آپ اڈائیاں، باپ ٹرے سروں، باپ ٹرے سروں، سایہ اٹھدا جے ویر ٹرن کنڈ خالی، او ماواں ٹر جان محمد بخشا، تے کون کرے رکھوالی، لے او یار، لے او یار حوالے رب دے، تے مل لے جاندی واری، اس ملنے نو تو یاد کرے سے، تیرو سے عمراں ساری. مہربانی جوید بھائی. السلام علیکم بھائی محمد شاہ نے بہت نعت پڑھی ہے، تے انشاءاللہ اجازت دیو، اللہ حافظ، کل ملیں گے.